محمد صلی اللہ محمد وآل محمد واجل فرجا یا قائم آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. حیات و آخرت دا سہارا ناد علی مظہر العجائب تاجد ہون لگف النوائب کلو ہمن مغمن سائن جلی بے عظمتکا یا اللہ یا اللہ بے نبوتکا یا محمد یا محمد. سارے شریک جشن سارے باواز بلند بولو بے ولایت کا یا علیو یا علیو یا. شاہ مردان شہر جزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار علی امیر المومنین دی عزت باواز بلند صلوات. یکم شعبان، 3 شعبان، 4 شعبان، 5 شعبان، 7 شعبان، 11 شعبان، 15 شعبان، جتنے بھی نور دا ظہور تھی ہے سارا شعبان بالخصوص شہزادہ امن پناہ دے امن پناہ بیٹے لجپال بادشاہ مولا علی قاسم بادشاہ دی آمد سارے ماتمیہ کو ڈھیر ساری مبارک ہوئے. بابا جان تھوڑا سایہ ہمیشہ مالک سارے سرہ تک قیامت دائم رکھے. جی بسم اللہ کرا. مالک چوڑن دی ولا نصیب فرماوے اور نہ جشنان دا انہا خوشیاں دا صدقہ انہا خوشیاں دا وارث جلدی آوے تے جڑیاں خوشیاں سرال کے اپنے پنڈانچ پہ منے دیں. دلی خواہش ہے کہ یہ خوشیاں سارے رل کے مدینے بادشاہ مہدی دے قدمچ بے کے منو. آمین آنکھو چل. بادشاہ دے سخی بادشاہ دے ظہورچ مالک آئی دی رات تاجیل فرماوین. جتنے ہیں بیٹھو مالک عزت رزق بختچ مزید اضافہ فرماوے. بادشاہ وندہ صدقہ مالک کڑائی کہیں کمینے دا محتاج نہ کرے. بانیان جشن دے رزق عزت مال جانچ مالک مزید وسط عطا فرماوے. بھائی آفاق قدر چاون صاحب بھائی راہی لباس چاچو سور عباس بے جنہ جنہ حصر لائے مالک اپنی اقتص بارگاج مندور و مقبول فرماوے. بالخصوص جتنی بھی انجمن ہے صفدری امام بارگاہ دی مالک سارا دی توفیقات مزید اضافہ فرماوے. بادشاہ وندہ صدقہ جنہ سنگے بنیاد رکھی ہے جڑے ٹر گئے درجات بلندوں نے جڑے زندہ و حیاتن مالک انہوں دی توفیقات اضافہ فرماوے. انہوں دی درازی عمر واسطے ایک صلوات پڑھو چھے. اعوذ باللہ اے من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. سبحان اللہ. زندگی ہو لالا. منافق حقیقت میں ولی اچھا نہیں لگتا. جی بسم اللہ کرا. مالک زندگی اندر آسمان سخی اندر صدقہ اچھا مالک بادشاہ اندر صدقہ سارا اندر رزق کے اضافہ فرماوے. عزت بختچ مزید بلندی ہوون تے سارے جشنچ بولے کرو لیکن جتھاں امیر دا تذکرہ تھیندا پیا ہونا کیونکہ اس دا نام ہے قاسم. قاسم دا مطلب ہے تقسیم کرنے والا. عزت بخت رزق جنت. ٹھیک ہے جی. میں کہ عزت بخت رزق شہرت جنت انہاں چیزاں جڑی شاید دل چ رکھی بیٹھے قاسم دے ذکر چ بول تا صحیح ہفتے بعد اپنے حالات چیک کریں کیونکہ تقسیم کرنا لے دا جشن ہے تو تقسیم کرنا لے دا جشن ہے. تقسیم تھی کہ نہیں بویندہ اے یک جہاں بولو تو میں 17 پڑھا. سارے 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 کوشش کرو صفدری بارگاہ لے ہو کم از کم سارے بولو تو صحیح سارے بولو. عرض کیتے منافق
حقیقت میں ولی اچھا نہیں لگتا، جو بزدل ہوں انہیں شیر جلی اچھا نہیں لگتا۔ صحابہ کی محفل میں محمد نے یہ بتلایا، کیا غلط ماں کے بچوں کو علی اچھا نہیں۔ حیدری، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ چلو 4:17 بھئیاں پڑھ دا، بڑی عظیم نہیں ہیں۔ عزدار موالیان حیدر اقرار، بادشاہ امیر قاسم دا جشن مناونا ہے بیٹھے، جڑا شہزادے پاک دا جشن مناونا ہے بیٹھے، اس بندے واسطے 70 پڑھ دا، ایک سلوات پڑھو آؤ بسم اللہ۔ بڑے بھائی جان بھائی تصور عباس جون صاحب مالک زندگی درا شمار، سخیاں دا صدقہ مالک انہوں نے بیٹوں کو اگے بھی کمی کونی تے مالک مزید کرم نوازی فرمو۔ جی بسم اللہ کر صفدری بار گالے ہو۔ غلط تھے میں کہ غلط تھے جن کے ارادے علی کو چھوڑ گئے، میں کہ غلط تھے جن کے ارادے علی کو چھوڑ گئے، بھول کر غدیر کے وعدے علی کو چھوڑ گئے۔ شریف ماں کے بیٹے علی پہ قائم ہے، بس سب حرام زادے علی کو چھوڑ۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ زندگی دراز ہونے تو سر سو سردار صاحب میاں جی ایڈی 3 شبان علی رات سو جشن اسے بار گائے سنے اندھے کلو وڈی سردی ہے زیادی ہے گھٹ ہے تو سو گھٹ کیوں تھا بیٹھا؟ مہربانی کرو یار، سائیاں دے ذکر چ بولنا ثواب ہے۔ اے قرآن ہے، اے قرآن اے 17 تے ہاتھ رکھی کڑا، 2 گھر ہیں ڈتھا زبانہ دے گناہ معاف تھیندن، یا اللہ دا گھر یا حسین دا گھر۔ بندہ گھر چھوڑو کہ جو ہے کم از کم بھی ہے نہیں تا زندگی دے زبان دے گناہ تا معاف کرا کے ہونے تے فزیکل سسٹم سارا ڈترا بھی ہے، سارا نالو زیادہ زبان دے زیادہ گناہ ہونے تو بہت کوشش کی تھی کر جو انہاں دے ذکر چ بولا، جنہاں دے ذکر چ بولن نال زبان دی تاثیر چ اضافہ تھیندے، زبان دے گناہ معاف تھی میں تا تاثیر ود دی ہے نا صحیح۔ تے تھوڑا دل ہوئے تو ہون میں کوئی 12-14 قصیدے پڑھنا چاہتا تے پڑھ صحیح میں 12-14 تھوڑے نہیں پڑھنے جی تو سا جمع کی تھی بیٹھے نہیں صحیح میں چلو مالک تھوڑی زندگی دراز کرے، عرشان دے وقتوں نے مالک کڑیں کہیں ظالم دا محتاج نہ کرے۔ لکھنا ہے مجھے آج ولایت کا قصیدہ، میں کہ لکھنا ہے مجھے آج ولایت کا قصیدہ، کرنا ہے منافق کو مجھے دست بریدہ، میں کہ کرنا ہے منافق کو مجھے دست بریدہ۔ صفدری بار گالے مولا دی عزت دی قسم ہے، دنیا کو بتانا ہے یہی اپنا عقیدہ، دنیا کو بتانا ہے یہی میری اپنا عقیدہ۔ عقیدہ کیڑا؟ علم تے ہاتھ رکھ کے پیادہ، من ماتا علی حب علی ماتا شہیدہ، من ماتا علی حب علی ماتا شہیدہ۔ جو شرک ولا ہے میں کہ جو شرک ولا ہے بیاں کاٹ کے رکھ دوں، میں آج منافق کی زبان کاٹ کے رکھ دوں۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اس طالے وڈے بھائی دی آمد ایک ایسی سلوات پڑھو کہ سلوات علی راضی ہو جن۔ بادشاہ وندے مور یافتہ مدہ خان جنہاں دی دنیا ساری تہیوی ہے تے ذاکری فین، بادشاہ وندے بڑے مور آلے مدہ بادشاہ رنگ لگن مالک سفر بے خطر فرما مالک جی سائیں اچھا چلو مائے کو چھوڑیں دا پتا اچھا
چلو جی انہیں کہ جلے بہت سورنوں اگلا ہوئے تو اسے لے چھوڑیں ٹھیک ہے جی جی وہ جو رات ہی ترائے ہوئی تینے سو میں لالا میں کھڑا رہا ایک سلوات پڑھو گرانا الوات کیا دساوائے اخیر قاسم ہے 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 کیا دساوائے اخیر کیا کائنات کی مدی 70 پڑھ دا قصیدہ کم از کم آدھا گھنٹہ پہلے لکھا ہے آدھا گھنٹہ ٹوٹلی آدھا گھنٹہ بائٹ سور عباس دے رہے تھے اتھائیں آئے ہیں دے کمپلیٹ تھی ہے تے میں بھائی سمدریہ بار گا لے ہو سائی جاون دے ازادانہ کو دعا گھنن دی خاطر بھائی محسن رضا قصیدہ میں چاہ دیتے تھے لکھے ہونے سے قاسم ہے کیا دساوائے اخیر قاسم ہے کیا دساوائے اخیر قاسم ہے کیا دساوائے اخیر قاسم ہے کربلا دا سفیر قاسم ہے سبحان اللہ سبحان اللہ بسم اللہ کرا سائیں میں بسم اللہ کرا مالک قبول فرمامن زندگی دراز ہوں میں بسم اللہ کرا کربلا دا سفیر قاسم ہے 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 کائنات دی قیمت دی میں نہیں 70 پڑھ دا عزدان ماتمی بولو تا کربلا دا سفیر قاسم ہے کربلا دا سفیر قاسم ہے جیوے حیدر حسن سخی مولا جیوے حیدر حسن سخی مولا اوے بالکل امیر قاسم ہے انجنے دوئے ہاتھ بلند کر کے بولو بولو علی لال کلندر قاسم ہے اوے بالکل امیر قاسم ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اوے بالکل امیر قاسم ہے اوے بالکل امیر قاسم ہے علی اکبر فخر کریندا ہے علی اکبر فخر کریندا ہے جو میڈا جگت ویر قاسم جو میڈا جگت ویر قاسم سبحان اللہ لالا تری زندگی ہو شاید قاسم ہے جو میڈا جگت ویر قاسم ہے اچھا نہ بولنا سونچ ہی بیٹھے بزرگ سامنے لے بلوندے بیٹھے تو سا سارے این ڈیٹی پاوے میں نیوز چینل اور خدا دا نام منو پہلے میں اٹھین دیں تو کو آکھے بھی او بارگاہ ہے دیتا زبانہ دے گناہ معاف دیں دے کم از کم بندہ سائیاں دے تذکرے چ ذکرے چ جشن چ آئے جو بیٹھے کم از کم بولے تو صحیح پتہ تو لگے جو میں حاضر بیٹھا ایویں نہ صحیح اپنی حاضری لواؤ یار بولنا لی حاضری لواؤ تو صحیح میں مولا دی عزت دی قسم ایک کائنات دے وارث اللہ دی کائنات دے وارث میں کہ اللہ پاک دی کائنات دے وارث اون دہلیز دے اندر اے تری جیب نہیں دے دے اے نیت دے دن مولا دی عزت دی قسم میں کہ اے نیت دے دن کیا دساوائے اخیر قاسم بھائی جان بڑا عظیم نیا بادشاہ
شہزادہ علی قاسم بادشاہ دے حوالے نال بڑا عظیم نے ایک شعر پڑھدا تھوڑے تو دعا گھنی ہے بابے ڈانوں تو عزادار سارے بیٹھن دعاواں دی خاطر میاں جی ایک شعر پڑھدا بڑا ہی عظیم نے شعر جڑی کعبے دے وچ نظر دی ہے جڑی کعبے دے وچ نظر دی ہے جڑی کعبے دے وچ دی ہے دیکھو سوہنی لکیر قاسم آہا آہا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ دوئیں ہاتھ بلند کر کے حیدری بسم اللہ کرو مالک زندگی دراز دیکھو سوہنی لکیر قاسم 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 آنکھیں شبیر کربلا دے وچ آنکھیں شبیر کربلا دے وچ آنکھیں شبیر کربلا دے وچ میڈا بنیا وزیر قاسم میڈا بنیا وزیر قاسم بیرون زندگی ہو گئے بسم اللہ کرا سردار میرا بنیا وزیر قاسم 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 جشن جیندہ منیند پن سارے جشن جیندہ من پن جارے آ گیا او امیر قاسم آ گیا بھائی دیکھو سب عزیدار ماتمی کاکا ہاتھ چھوڑ دے دوئے ہاتھ بلند کرو حیدری سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ زندگی ہونا سب امیر قاسم ہے آ گیا امیر قاسم ہے کوئی یزیدی بیعت نہیں منگدا کوئی یزیدی بیعت نہیں دا ہمارے آئے جتیر قاسم ہمارے آئے جتیر قاسم ہمارے آئے جتیر قاسم ہمارے آئے جتیر قاسم ہمارے آئے کربلا دا میدان میں کہ کربلا دا میدان سامنے ارزق شامی اتھا گھڑے 13 سال دا علی میں کہ سامنے گھڑے 13 سالوں دا بادشاہ علی ان گھوڑے دے سوار تھی کہ سامنے آیا ابن سعد بیٹھے بھی 13 سالوں دا تے لڑسی 9 لکھ نال اے 13 سالوں دا تے لڑسی 9 لکھ نال مولے بادشاہ اے بپھرے ہوئے شیر علی کار ڈاڑے علی اکھ عمر سعد کمینن دی اکھ چپاتی ہے تے بادشاہ نے جڑی گل کی تھی تیڑے 9 لکھ گمار سنگدا تیڑے 9 لکھ گمار سنگدا تیڑے 9 لکھ گمار سنگدا متا سمجھے صغیر قاسم متا سمجھے صغیر کا بسم اللہ کرا سردار انجنے دوئے ہاتھ بلند قرآن پڑھو حیدری
سمجھے صغیر قاسم ہے مت سمجھے صغیر قاسم ہے جڑے ویلے امیر قاسم بابا جان بسم اللہ مرشد بابا بسم اللہ بسم اللہ بسم اللہ دعائی ہیں صحیح صغیر قاسم ہے مت سمجھے صغیر قاسم جڑے ویلے بادشاہ قاسم نے بابا جی کربلا دے میدان جنگ کی تھی عمر صاحب دی حالت کیڑی آئی صغیر قاسم ہے مت سمجھے صغیر قاسم ہے مت سمجھے صغیر قاسم ہے اے عمر سعد آنکھ ڈر لگ دے اے عمر سعد کے ڈر لگ دے اے جھلڑیا اخیر قاسم اے جھلڑیا بابا جی زندگی ہو من بسم اللہ کرا دوئے ہاتھ بلند کر کے ایک دفعہ بولو حیدر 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 ہاتھ بلند حیدری امیر قاسم ہے جلڑیا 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 امیر سردار قاسم ہے پاک یوسف بھی دیکھ شرماوے پاک یوسف بھی دیکھ شرماوے ایڈا سوڑا امیر قاسم ایڈا سوڑا امیر قاسم ایڈا سوڑا امیر قاسم جیڑا 7-8 شعبان دی جمانی رات جیڑا بادشاہ دا جشن منا منے بیٹھے ہو میرے دیکھے سہرا امیر قاسم ہے سہرا امیر قاسم ہے آج سماریو خوشی منے دے پے آج سماریو منے دے پے جیندہ جیندہ وی پیر قاسم جیندہ پیر قاسم ہے دوئے ہاتھ بلند کر کے بولو بولو علی لال کلندر بسم اللہ کرام مالک زندگی دراز پاؤنے سخیان دا صدقہ بادشاہ زمان رزقاں عزتاں اضافہ فرماوے بادشاہ کدیں کہیں ظالم دا محتاج نہ کرے حسین حسین کرنا لے سارے ماتمی عزدار ہمیشہ وسدے رہون جی بسم اللہ کرو بھائی حضرت مالک تھوڑی زندگی دراز ماوے 7 شعبان المعظم تطہیر دی حویلی میں کہ 7 شعبان المعظم تطہیر دا ویڑا میں کہ 7 شعبان المعظم تطہیر دا ویڑا بھائی آفاق نل وعدہ وفائی ہو گیا سادات اور عزداران دے چہران دی زیارت تھی گئی نماز تہجد تو زیادہ ثواب ہے سچی گل ہے بھئی ماتمیاں دا عزداران دا چہرہ دیکھ زیارت چہران دی تھی گئی میڈے کول 7 شعبان دے حوالے نال جیڑا کہ سپر ہٹ قصیدہ ہی او میں ہون پڑھنے جیڑا تواڈا حالات ہے میں ایک شعر نکل ویسا گھبراواں کینے سارے جو تو سب اللہ بنے بیٹھے ہوئے خدا دا نام منو یار جشن یہ بوئیں دے تو سب بیٹھے جشن منائے وینن نہ ڈٹھے وینن نہ کرائے وینن جشن او ہوندن جڑے منائے وینن سچی گل ہے باہر پستول چلاون دا فائدہ کون ایتھا بہ کے اللہ ہوتا فائدہ ہے مالک تھوڑی دن یہ خوشی ہے بھائی ایڈی بڑی خوشی ایڈی بڑے سردار دی آمد ایڈی بڑے سردار دی آمد تے کم از کم بڑے سارے سردار میں رل کے راج کے بولو تو قصیدہ پڑھا بابا اچھا ایک عرش پناہ صلوات پڑھو میرے بعد ممبر تے میرے باپ دی جگہ تے میرے بڑے بھائی ہیں مالک انہاں دا سایہ سلامت رکھے تھوڑے علاقے دی عزت شان شوکت سچی گل ہے بھائی مانن ساڈا مان ہے
مالک سفر بے خطر فرماوے وقتاں دی تے ہن دعا منگنے سکدے جو این وقت تو کیڑا ہونا ایویں نہ صحیح این وقت تو کیڑا وقت ہونا سردار بھائی یہ دیکھو بھائی ملک دے ہر کونے چ سائیاں دا تذکرہ سائیاں دا ذکر کریں دے پین اور مالک نے نفاست اتنی عطا کی دی ہے گلے چ طبیعت چ جو ہر بندہ موثر آزاد فین ہے سچی گل ہے مالک ہمیشہ سلامت رکھے چشمے و دور نظر بد تو مالک محفوظ فرماوے تھوڑی ساراں دی زندگی دراز ہوئے عرشاں دے وقت بنے 7 شعبان المعظم تطہیر دی حویلی حضرت امام حسین بادشاہ دے میں کہ حضرت امام حسین بادشاہ دے محمد علیہ ہتھ حضرت امام حسین دے محمد علیہ ہتھاں تے 7 شعبان کو اپنے دور دے محمد نے اپنے دور دے علی کو چاہیا اپنے دور دے محمد نے اپنے دور دے علی کو چاہیا اس رنگ نال تے تھوڑا دل ہوئے علی کو چاہ کے جڑا قصیدہ حضرت امام حسین 7 شعبان کو اے حسن دے ویڑے کھڑ کے امام حسین پڑھے تھوڑا نوکر پڑھے سارن دل سے کم از کم اتھا نہیں اتھا آواز ہوئے تے باواز بلند صلوات پڑھو چم چم علی قاسم دیا یکھی پتر علی دا چم چم علی قاسم دیا یکھی پتر علی دا چم چم علی قاسم دیا یکھی پتر علی دا شبیر سنے دا کھڑے قاسم دا قصیدہ سبحان اللہ ساری بسم اللہ کرا میں بسم اللہ کرا دوئے ہاتھ بلند کر کے حیدری انجنے دو جھانا رہے حیدری سارے ڈال کے تری جھانا رہے حیدری سارا پنڈال چوتھا نہ رہے حیدری انج نہیں اے سڈا ہاتھ نبی دے نام تے کھڑا کرو سڈا ہاتھ نبی دے نام تے کھبا ہاتھ علی دے نام تے غدیری شکل بنا کے پھیپڑا دی داغ نال عباس دے بابے دے نام چاو قرآن پڑھو حیدری چم چم علی قاسم دیا یکھی پتر علی دا چم چم علی قاسم دیا یکھی پتر علی دا شبیر سنے دا کھڑے قاسم دا قصیدہ شبیر سنے دا کھڑے قاسم دا قصیدہ آئے آپ ولی باپ ولی لال سخیدہ ہے آپ ولی باپ ولی لال سخیدہ شبیر سنے قاسم دا قصیدہ قاسم میرا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ زندگی دراز کائنات دی قیمت دی 70 پڑھا بھائی میں کہ 70 پڑھا میں تھوکو سوتیاں کو جگہ ایسا بہو تو سب بے شک سرانے لائے ہوتے سب منو امیر قاسم دے ذکر پاورے میڈچ رہیں انہاں لجپالان دے ذکر پاور اتنی ہے جو جڑا انہاں دے مننا لائے کم از کم ہو انہاں دے ذکر بولن بغیر رہ نہیں سکتا یہ تو سچ ہے بھائی انہاں دے ذکر بولن بغیر رہ بھی نہیں سکتا حضرت امام حسین بھائی مسردہ ان شہزادہ قاسم کو ہاں اللہ کے ان مخدرات عصمت بیبیاں دے بسڑے کیا دن قرآن ہے قرآن دی تفسیر ہے قاسم اسلام دے ہر خواب دی تعبیر ہے قاسم اسلام دے ہر خواب دی تعبیر ہے قاسم قاسم ہے جے شبیر دا شبیر ہے قاسم قاسم ہے جے شبیر دا شبیر ہے قاسم کون آدھے جو اے دین دا پیغام نظر دائے کون آدھے جو اے دین دا پیغام نظر دائے اے سارے دا سارا میں کو اسلام نظر دائے سبحان اللہ سائیں سبحان اللہ سائیں سبحان اللہ سائیں زندگی دراز کیا بات ہے بادشاہ امام حسین تھوڑی زندگی دراز کرن عرشان دے بختوں نے بھائی شہزادہ امیر قاسم نے ذکر دا صدقہ مالک تھا کو چکھیرا بولن دی توفیق عطا کرے بادشاہ امام حسین تھوڑی زندگی دراز کرے عرشان دے او یار مومن نہ بولن تو ذاکر ٹھیک ہی ودا ہوئے تو ان دا آواز اوہیں خراب تھی ویندا سچی گل ہے لیکن اسا الحمدللہ فریش کھڑے ہیں مزہ فریش ہی کھڑے ہیں بھی تھا کو دیکھ کے بھی تساں خوش بیٹھے ہو اسا فریش اس واسطے ہیں بھی تساں فریش بھی تساں ہر ویلے فریش ہیں لالا تساں فریش نہ ہو
تاسا گوئے نہ کائیں ماحول چ گونا ہے اے نہیں بھئی تھا تو سا فریش ہو سو تا سا فریش ہے لالے اباق کو میں کہ میں کو پہلے پڑھا ہوئے ہیں جشن انڈو میں ضلع جھانگیج اتھا حاضری ڈیوڑیاں تے میرے بعد میں کہ میرے بعد میرے بڑے بھائی جان بیٹھن ممبر تے مالک محافظت کرے آؤ کائنات دی قیمت دی 70 پڑھداں دے اندے کم از کم بڑی ڈھیر سارے شعر ہیں میں بندہ جڑا نمازی ہے نا انہاں گل پیا کرن جڑا سائیں دے جشن وچ میں کہ نمازی بیٹھے اس بندے نال گل کرے نا کہ شہزادے قاسم ہے کون اے اس رنگ نال میں کہ اے اس رنگ نال حضرت امام حسین بادشاہ لجپال نے امیر قاسم کو چاہیو یہ ہتھاں تے چاہیو آئی میں کہ ہتھاں تے چاہیو آئی اے ان نانے رسول دے ذریعے تو رٹھنے ان محمد مصطفیٰ دی ذریعے تو دے کے پیا دل اسلام تے توحید دا احسان ہے قاسم احسان ہے قاسم دھرتی اتے شزدان دی پہچان ہے قاسم یوسف بھی منیندہ ہے میرا سلطان ہے قاسم یوسف بھی منیندہ ہے میرا سلطان ہے قاسم عظمت ہے ایدی حیدر قرار دیوانگو عظمت ہے ایدی ہے قرار دیوانگو حیبت ہے ایدی جعفر تیار دیوانگو آہا سبحان اللہ حیدر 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 دوئے ہاتھ بلند کر کے حیدری میں بسم اللہ کراں مالک تھوڑی زندگی دراز کرے عرشان دے بخت ہونے بھائی میں دعائیں کھڑا کرے نا جو عرشان دے بخت ہونے مالک تھوڑی زندگی دراز کرے بادشاہ امام حسین دے میں کہ امام حسین دے عظیم بیٹن دی عظمت دا صدقہ مالک تھوڑے پتران دی محافظت کرے آؤ کائنات دی قیمت دی اگلی 70 پڑھ دا 70 بڑی عظیم ہے بھائی کوثر اللہ کرے بھائی اے 70 سن لوین اے امام حسین اے بادشاہ شبیر دے ہاتھ ٹھیک ہے جی تو آپ کچھ سے نہیں پیاندی تو میں ساؤنڈ بند چکر وینا بولو یار ہر شہر دے بعد تھوڑے پیران دے ہاتھ رکھنا پوسی زندگی دراز ہونا ہے اے حضرت امام حسین اے ان ہاتھا تے چاہے ہویا میں کہ ہاتھا تے چاہے ہویا شہزادہ امیر قاسم کوئی نہا نہ لینا مخدرات عصمت سینی اکٹھیاں تھیاں بادشاہ شبیر علیہ السلام دے پاس دے کے دن مولا جے کو ہتھاں تے چاہی کھڑے ہو دساؤ اندے تعارف تو کراؤ ایک قاسم شکلہ گیندیا دیندہ ہے ایک قاسم شکلہ گیندیا دیندہ ہے بہوا تو ذاکران دے نال رہی ہے تو ہی کچاوا بنا بیٹھے تے پینا نہیں چاہیے تیری زندگی ہوئے آؤ کائنات کی قیمت ہی 70 لالا شعب زندگی ہوئی میں کائنات کی قیمت دی 70 پڑھ دا بھائی میں 70 پڑھ دا اے اس رنگ نال اے اس رنگ نال حضرت امام حسین ان ہانا لئی پہن یا اچانک بیبیاں سوال کیتے بھئی دیکھو چاہی کھڑے وے شکلہ کہنے رہندہ ہے اے شکلہ کہنے رہندہ ہے تو کو نظر جو آنا پہ نظر دا کے اوہلے حضرت امام حسین پیا دینا اے لال حسن ویر دا احساس نظر دا اے لال حسن ویر دا احساس نظر دا الحمد نظر دا میں کو وناس نظر سنی جے غور دا دیکھا میں کو عباس نظر سید نظر دائے پہ کر اندہ لگے دائے میں کو جرات دی نشانی پہ کر اندہ لگے دائے میں کو جرات دی نشانی ایلال دے وچ ڈس دیئے حیدر دی جوانی آہا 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 سبحان اللہ بسم اللہ کرو بسم اللہ بابا جی تھوڑی زندگی اندر آدھو جی سبحان اللہ بادشاہ تو گرانگ لاون عزتوں نے دربار آل محمد جی سخی اندر صدقہ مالک سارے انہوں کربلا دی زواری نصیب کرے بادشاہ تھا گرانگ لاون بھائی عزتوں نے سخی بادشاہ دی عظمت و عزت دا صدقہ ایک سلوات پڑھ دے وے آؤ کیسو گے
3 शाबान मुअज़्ज़म मालिक सदा जिब्रील बड़े करीब आ सरदार मलैका गए जी मालिक ये झूला देता पे ये कहंदी अमानत है ये कहंदी अमानत है ये अमानत यसरब पहुँचावनी ये अमानत यसरब पहुँचावनी है ढेर सारिया गाली के बाद जनाब जबरील पूछे मालिक इस झूले का करना कि इन झूले समसी कौन इन झूले च समसी कौन तो मैं लै किया वजना है जो मालिक अकबर ने गल की है थोड़ा दिल होवे तो ये तौहीद की भरी दुनिया च बह के हज़रत इमाम हुसैन के घर च मैं कि हज़रत इमाम हुसैन के घर च सब्ज कबा हसन मुजतबा दे इस ताले बेटे के जशन च जो बंदा कम अज़ कम जशन मनावन लाला उबासी न गन यार हाल तो पहला जाकर मां ही खड़ा पढ़दा हूँ नलवाद चपटी लाला ए भाई ए इस रंग नाल सरदार ए इस रंग नाल मालिक पे आदन भाई मैं दसे ना जिमें लै वजना खुशी दी रात यार आज तक खिलो बैठे आज तक मिन्नत लो यार मिन्नत लो जी आख ए सट्टी बैठे लाला भावे नहीं आंदा थोड़ी जिंदगी होवे ए मालिक अकबर ने जिबरील नाल जिहड़ी गल की 3 शबान मुअज़्ज़म पढ़ा बाबा सुन जिबरील जा हुण तेरा नाला घर सैदां दे झूला पुजा ज़माने ते हुसैन आ गया आहा ए हकई हैदर हैदर मैं बिस्मिल्लाह करा सरदार बिस्मिल्लाह सर सुन जिबरील जा हुण तेरा नाल हर सैदा दे झूला पुजा ज़माने ते हुसैन आ गया ज़माने ते हुसैन आ गया बिया ऐलान कर आ गया मौत पर बिया ऐलान आ गया मौत पर वो जन्नत दा दर दर सजा ज़माने दे हुसैन सुभान अल्लाह भाई थोड़ी दिन गया दराज बादशाह रंग लवने कायनात दी मालकिन बीबी रिज़्क़ इजाफा फरमावे इन जनाब जिबरील ने हजरत इमाम हुसैन का झूला चाया जुमराए मलैका चूं गुजरते पे हैं या एक फरिश्ता ही जिहड़ा कदन दा पाए जाई बीमार आई तकलीफ लदाई इन बैठा ही तो इन आवाज़ पई आंदी है सदा पई आंदी है या हुसैन या हुसैन या हुसैन मैं क्या अरशद सदा पई आंदी है अकबर दे बाबे दे नाम दी अचानक फुतरुस बोले जिबरील किदे पे वना आदा यसरब ते ये झूला कहंदा है उहाँ के झूला हुंदा है जिंदे नाल दा कोई नहीं सैयद झूला हुंदा है जिंदा शरीक ही जिंदा शरीक कोई नहीं डिबलिया करना झूला हुंदा है जिंदा शरीक ही कोई नहीं जिवें फुतरुस बैठा ही जिबरील दे पास रह के गल करी करंदा है अर्ज़ कीता है फुतरुस नेरो हाडा ढाला चारे इन तकलीफा मार मुकाया जिंदगी मिसाल अंगा इन तकलीफा मार मुकाओ यो चादान कर यो एहसान यो चादान कर यो एहसान कर मैं को सैदां दे दर दे पुजा ज़माने दे हुसैन आहा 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 सुभान अल्लाह हैदरी मैं बिस्मिल्लाह करा बड़े भाई तो सवरबाज मालिक इस तांच रिज़्क़ां च इजाफा फरमावे हिके तो ठेका है पैसे देवन वाला और तुसा दई थाऊं दई वे जी सही कहें तुसा सारा होना ही दिता अच्छा वर्ष
میں بسم اللہ کرا صحیح مدینے میں اچھا واہ واہ کمال ہے بھائی میرا ٹائم ہوئی 45 منٹ تقریباً مکن والا واہ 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 جی سائیں انہیں دا ٹائم ہے بابا وہ جو مکن والا میں چکرا او اگلا شعر پڑھ دا جبریل کہنا ہے مدینے میں کو مولا دے ممبر دی قسم ہے حال ہے حجاب اللہ سائن نے اپنا چن جھولے سمایا ہی نہیں یہ پترس جھولے دے پاس دے کے دے سخیدہ جھولا شفا دے تیرے در تے آیا یہ لے آکے شفا دے تیرے در تے آیا تاریخ آدھی ہے بھئی جیویں پترس آکھے حضرت امام حسین جھولے چ آئے کوئی نہ ہن یا اچانک امام حسین دا جھولا آپ ہلن پہ گیا آپ ہلن پہ گیا ڈیتھو پر کٹو ہیں او جھائیں میں کمدیاں پہین کہ او جھائیں میں کمدیاں پہین جیویں جھولا ہلدا ہے ان پترس دے پر نکل دے ہیں ہائے میں کہ پترس دے پر نکل دے آئے جڑے ویلے فل پروازے چاہن نہ پر جیویں ہیں اویں ملن اویں لے جھولے دے پاس دے کے گل کری کریندا ہے در تیرے دانا کرہا میں ہاں تیرا ممنون شایا پہلے ڈھیر ہنڈایا ہن کوئی ہور سگو شایا پہلے ڈھیر ہنڈایا ہن کوئی ہور سگو اے تکو مل گئی شفا اے میری سخا تکو مل گئی اے میری ہن دنیا دے سب نو دسا زمانے تے حسین یا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ زندگی ہونے بھائی ایک ایمیں چھلک دیئے سلوات پڑھو جا تو سا کیا سمجھا بھی ایسا ایمیں ہولے ہولے بولے سوتے لگا ویسے نا سائیں دے ذکر طاقت لالا تسا کیا تھوڑے جن نہیں بولے سب سردار بابا تھوڑا سایہ ہمیشہ کیمرہ وے زندگی دراد ہونے بھائی بادشاہ امام حسین دا صدقہ ایک عرش پناہ صلوات پڑھو کرانا لبیت نہیں یہ سخی لجپال ہیں کم از کم صلوات انہیں سونی پڑھو آج ہے صد شعبان دے قاسمی آئی ہے بولو ہون تو بولو چاہ میں نہیں تُسا نہ ڈالو یار میرے نال اے نہیں بولیں دے آج ہے صد شعبان دے قاسم آئی ہے اللہ سائیں عرش تے جشن منایا ہے علی مولا علی مولا علی علی مولا علی علی او علی مولا علی مولا علی نا تھوک دنیا پیڑے دی افاق مجالس بہت بڑا چینل سلار وین اداری سید مخدوم بابا توقیر شاہ بادشاہ انہوں نے چہران تے فوکس کرائے تھوڑا دیا رائل بھائی تھوڑا دیا اٹھی کرو آئی تو اپنا جشانی میں اٹھی کرو تھوڑی زندگی ہوئے آؤ کہنا آدھی قیمت دی صدر بننا چاہنا آج ہے صد شعبان تیری آج عید دا ہے آج ہے صد شعبان تیری آج عید دا ہے جیڑا خوش کوئی نہیں ہو پتر یزید دا ہے علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا
بلند بولو بولو علی لال کلندر مولا علی مولا علی مولا علی مولا علی علی او علی لال میری بد رکھیو بھالا جھولے لالن سندڑی دا سیون دا سخی شہباز کلندر حق دمادم مست کلندر حق حسینی لال کلندر جھولے لال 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 جھولے لال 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 جھولے لال جھولے لال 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 جھولے